نوجوانوں میں نے تینوں چکیا تکلیفاں نال، پھر آیا اللہ میرے نبی نے فرمایا ماں دا خیال کر، تیسری واری آیا پھر بھی میرے نبی نے فرمایا ماں دا خیال کر، چوتھی واری میرے مرشد نے فرمایا ابا دا، جدوں میں پڑھی آئے تے اللہ دے نبی دا فرمان بھی تے رب دا قرآن برابر گلاں تے کرنا ہے، کیوں میرے نبی نے فرمایا خصوصاً اما حملت امہ کرہا، اور نوجوانوں جب ماں نے مجھے اٹھایا تھا، آپ کو اٹھایا تھا، 9 مہینے اٹھایا تکلیفوں سے۔ آج کہتا ہے میری زندگی، میں اپنی زندگی کے خود فیصلے کروں گا، تم کون ہوتے ہو؟ میں تو اب بڑی گریجویشن کر لی ہے، میں نے یوں کر لیا فلاں کر لیا۔ ہاں جی، ویکھ تیری ماں دی زندگی نو تے تیری زندگی جیڑی ماں دے پیٹ وچ تیری گزردی پئی ہے، رب دا قرآن بیان پہ کردا ہے۔ حملت امہ کرہا،